بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالی علیہ آپ نے اپنی صحیح بخاری کتاب دے اندر حضرت سیدنا مولا مشکل کشا فاتح خیبر یعصوب المسلمین امام المتقین امیر المؤمنین خلیفہ چہارم حضرت سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہہ الکریم کو روایت کیتا ہے۔ آپ ارشاد فرماندے نے کان النبی صلی اللہ علیہ وسلم اذا عاد مریدا قال اللہم اذہب البعث رب الناس واشفی فانت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت کسی بیمار دی عیادت فرماندے سی، بیمار پرسی کردے سی، تے رب دی بارگاہ چ یوں دعا کردے سی۔ دعا دے کلمات کی عرض کردے سی رب دی بارگاہ چ، اللہم اذہب البعث رب الناس، اے لوگوں کے کریم رب تو تکلیف دور کر دے، واشفی اور شفا عطا فرما دے، فانت الشافی تو ہی تو شفا عطا فرمانے والا ہے، لا شفاء الا شفاؤک، تیری عطا کردہ شفا تو علاوہ کوئی شفا ہے ہی نہیں، شفاء لا یغادر سقما، یا اللہ ایسی شفا عطا فرما کہ ہمیشہ واسطے بیماری باقی نہ رہے۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے معمول مبارک اسی کہ آپ جس وقت کسی بیمار دی بیمار پرسی کردے سی رب دی بارگاہ چ اے دعا پڑھدے سی۔ ترجمہ بھی میں دس دیتا ہے تے عربی جنوں جو یاد ہوئے او بیمار پرسی کرن لگیاں دعا رب دی بارگاہ چ بیمار واسطے کرے، اللہم اذہب البعث رب الناس واشفی فانت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ ترجمے چ اے لوگاں دے کریم رب تو تکلیف دور فرما دے، تو شفا عطا فرما دے، کیونکہ تو ہی شفا عطا فرمانے والا ہے۔ یا اللہ تیری شفا تو علاوہ کوئی شفا ہے ہی نہیں، اور ایسی شفا عطا فرما کہ اس تو بعد ہمیشہ واسطے بیماری باقی نہ رہے۔ اللہ تبارک و تعالی سانو انہاں سنت اعمال دے اوپر خود بھی عمل کرنے دی توفیق نصیب فرمائے، دین اسلام تے استقامت عطا فرمائے، خاتمہ بالخیر فرمائے، وما توفیقی الا باللہ۔